نیک عمل دیواری لاگن کوشش کاوش ساری لاگن قبر اچ کلیا دل نہ لگ سی پاک نبی نال یاری لاگن قبر اچ کلیا دل نہ لگ سی پاک نبی نال یاری لاگن محفل دے وچ آون والے سائیں دا ذکر سناون والے بخشے ونجن سارے مولا ای دنیا تو جاون والے آمینہ کو یار جذبہ نے مہربانی جذبہ نے جذبات بلند کر حوصلہ نے اوقات بلند کر صدقہ حسن حسین دا مولا مرحومہ دے درجات بلند کر مرحومہ دے درجات بلند کر بیڑی سادی پتہ جلا دے پاک مدینے شہر پہنچا دے تسا آمین اکڑے خالی بیڑی ساڑی پتہ دلا دے پاک مدینے شہر پہنچا دے ظلف واللیل دے صدقہ یا رب مرحومہ کو جنت وچ جا دے توالی آمین تو پتہ چلتا بھائی مرحومہ کو جنت وچ جا دے محسوس نہ فرمایا سا چشتی 29 سال سٹیجہ میں تھی گیا ہون ای ادھے گھنٹے دی وچ گل ہے جو دیکھ دا سامان صحیح کٹوری دی وچ کدا آ تو نہیں سکدا لیکن گل اے جو میرے تریجا ساتھی جڑا پڑھاون والا ہون وہ کوئی نہیں انشاءاللہ ثم انشاءاللہ میں ڈوڈو مصرے ہر موضوع ہوتے پڑھساں دا ان ٹائم میں جینا دنہ مکئی کھڑا جدہ فون تو ٹائم کیتا نے بے گھنٹہ ہو سی جلے اتھا آگئے تھے پوڑو ہو سی جلے اور اتھا پہنچ گئے او ادھا ہون درود پاک پڑھو مطا ادھے آلے 15 منٹہ دے آوے جو نعرہ تکبیر یہ کو اللہ دے نا بلند سونا چنگا لگ دے وہ بلند ہاتھ کر کے نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ خلافت مولا علی دے چوکے غلام آئے بیٹھے نعرہ حیدری حیدری اللہ پاک کو سلامت رکھے دا محرم الحرام واسطے پچھلے سال موہینی صاحب نے فون کیتا لیکن میں معذرت کی دی ٹائم پہلے لگے پہ ہوندے انشاءاللہ ایک ٹیسٹی واسطے تستے سے ایک پیدا چہرہ تے حاجی صاحب کی زیارت کرنی ہے ہون درود پاک بابا سے پڑھو چا کچھ آواز نہ